مکھن جٹ جی دیس پنجاب دے کلچر نال حاضر آ۔ سمجھدار تے دانا انسان اوہ آ جیہڑا دوسریاں انساناں کولوں کجھ نہ کجھ سکھ لوے۔ دوسرا انسان چاہے استاد ہووے یا گیٹ تے کھڑا چاہے چوکیدار ہی کیوں نہ ہووے، دانا آدمی اوہی آ جیہڑا انسان وی ملے، اوہدے کولوں کجھ نہ کجھ سکھ لوے۔ کیونکہ بھگت کبیر نے آکھیا سی کہ بھیخا بھوخا کوئی نہیں، ہر کی گٹھڑی لال، گرہ کھولن نہیں جاندے، ایس لئی پھرن کنگال۔ اوہ سمجھدے آ کہ اللہ نے جیہڑا انسان وی دنیا چ گھلیا، کجھ نہ کجھ دے کے ہی گھلیا۔